بھی سب سے اعلیٰ ہمارا نبی بول سب سے بالا ہمارا نبی سب سے بالا ہمارا نبی اپنے مولا کا پیارا ہمارا نبی بجھ گئی جس کے آگے سبھی مشعلیں بجھ گئی جس کے سبھی مشعلیں بجھ گئی جس کے آگے سبھی مشعلیں شمع وہ لے کر آیا ہمارا نبی شمع وہ لے کر آیا رومی کشمیر ادب دباز حضور میاں محمد بخش آپ ارشاد قربان جایا فرمان دے تیری اوٹ فلا خدایا تیری اوٹ فلا خدایا اور نہیں کچھ سجدہ پریشانیاں مالک کا دور کر دے تیری شان لیزی شان دا واسطائی انگل نال جس چند کھن کیتا اس مائے تبان دا واسطہ تقدیرے کتے جو پرداریا او دے کلمہ سنان دا واسطائی آخر بار جو دکھتی بلال حسی تینوں سے اذان دا واسطہ جتھے اکبر تھے اصغر دا خون ڈلا جتھے اکبر تھے اصغر دا خون ڈلا اس کربل میدان دا واسطائی نیزے اتے سی جس نے قرآن پڑھیا اس کاری قرآن دا واسطائی تیری اوٹ فلا خدایا اور نہیں کچھ سجدہ جس دی ویلو اے آپ
کسے تھی بجدا قربان جامعہ سا فرمان بنے عدل کرے یا بلند آواز میں بولو سبحان اللہ سبحان اللہ عدل کرے تے تھر تھر کمڑ اچھیاں شالا لکھ بڑائے بھلائیو کلر شور زمین نکاری سامنے اٹھے کلمہ دے لائے نی بھلائیو پتہ سارا سردار نو کیتیاں تھر تھر کمڑ اے اچھیاں شالا والے فضل کرے تے بخشے جان فضل کرے تے بخشے جان میں ورگے مکالے قربان جایا فرمان دینے نام کر بندیا میری میری تیرا میری نہ تیری اے دنیا چار دیارے اے جوگی والی کاف ککھا دیا کلیاں رہن کھلیاں چولے کچھا ویلیاں ٹھندیاں لے فتی اکھڑے سکھڑے لمنا دے گلہ یاد سجنا دیا رہدیاں جدوں موت ہماری آن پائے پھیرا میں دیا اتھا یکتے لگیاں رہدیاں لے محمد بوٹیا معافیوں دیا لائے جدوں سر مصیبتاں پھیلیاں فائیاں دے اے دردی
دیا باواں باپ سوا دے فرماندے نے غم تیرے سون نہیں دے یار بولو سبحان اللہ غم کار کاری آون سانو کلیاں چھڑ کے دس کیویں دل پر کیڑا رسے اجنالیاں ساڈے اسی کس نوں رو رو منائیے آدم یار یاران ملدے اسی کس نوں سینے لا سون نہیں دے کار کاری آون اللہ محمد بخشا محمد بخشا ککھ نہیں چھڈ دے پلے قربان جایا حضور میاں صاحب قربان جایا حضور میاں صاحب قربان جایا حضور میاں صاحب